مزیدار کارٹون تے مزیدار روٹی۔ میں وی جانا۔ اسی ہن گھر چلے آں۔ اللہ نے حوالے۔ السلام علیکم دوستو تے بھراؤ، اج میں ہادی، فرقان، حورین تے خاقان نوں اک چیلنج دتا ہے۔ اوہ چیلنج ایہہ وے کہ جس طرح تہانوں لگ ہی رہیا ہووے گا کہ اج سارا دن، کم از کم ہفتے والا سارا دن، اسی پنجابی توں علاوہ ہور کوئی بولی نہیں بولنی۔ تے اس چیلنج دا نام ہے بول پنجابی بول چیلنج۔ معزز نوں وی کال کر لو، بلا لو اس نوں وی۔ میں کرنا۔ بلا لینے آں، کر لینے۔ فرقان، توں کال کرے گا اوہنوں؟ نہیں، ہادی کرے گا۔ میں کرنا۔ ایہنے بولی ہے اردو، لا ذرا ایہنوں۔ ابے صرف ایک لفظ۔ پھر اردو بول۔ توں ایہنوں لا، ایہنے وی بولی آ۔ بابا، آپ ابھی روٹی کھا رہے ہو، آپ کو کیسی لگ رہی ہے؟ پنجابی میں جواب دو۔ پنجابی وچ سوال کرے گا تاں میں پنجابی جواب تاں دیاں گا۔ تسی روٹی کھان لگے ہو یار، نہیں بولنے ہوتا یار ایسے۔ چل۔ تسی روٹی پئے کھاندے ہو، ذائقہ کیسا لگا؟ تسی روٹی پئے کھاندے ہو، تہانوں ذائقہ کس طرح دا لگن لگا؟ ذائقہ بڑا مزیدار لگا یار، بہوں مزیدار روٹی پکی ہے۔ تیری بےبے نے بڑی چنگا ناشتہ کیتا۔ اچھا۔ ہاں، ہور دس۔ بس صحیح ہے۔ سارے بال کٹوان چلے آں۔ میں بس سیٹنگ کرانی ہے بالاں دی۔ میں بس کلمہ شلمہ سیٹ کراواں گا بس۔ چلیے پھر۔ چلو۔ چلو۔ حورین، توں دس، بال کٹانے نیں توں؟ پہلے میرے بال کل کٹے ہیں نا۔ اچھا۔ اب میرے بال بڑے ہو گئے کیونکہ، چلو، میں دعا کو دکھانا چاہتی ہوں۔ اوکے۔ او موہت، کی حال ہے تیرا؟ ٹھیک ٹھاک ہے؟ لو جی، ایہہ لاہور پنجاب دا دارالحکومت ہے تے ایہدے وچ سارے بچے کھیڈن لگے نیں۔ تے سارے جیہڑے وی کھیڈن لگے نیں نا فٹ بال، تے اک دوجے نوں بلاندے نیں پئے سارے اردو وچ۔ او بھرا، اک منٹ دس یار، ککڑ ویڈیو بنائیے۔ واہ۔ ایہدی فائٹ وغیرہ تاں نہیں کرواندا؟ ہاں؟ اچھا، چل فیر ہن نہیں کروان لا۔ پھڑ لے گا، پھڑ لے، پھڑ لے، پھڑ لے۔ نہیں، نہیں، نہیں نسدا، نہیں نسدا، نہیں نسدا، نہیں نسدا۔ السلام علیکم رشید صاحب، کی حال ہے جناب؟ اور مانی صاحب، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ اج دا ساڈا چیلنج جیہڑا نا ولاگ دا، اوہدے چ ایہہ ہے کہ اسی پنجابی بولنی ہے۔ گل کھلی ہوئے گی؟ نہیں۔ ہاں فرقان، کیویں کٹوانے توں بال؟ تھوڑے سے اوپر چھوڑے گا نا، سائیڈ نوں چیز۔ جی، اسی بال کٹان آئے آں تے ایتھے موزن وی آ گیا ہے۔ تے موزن نوں اج فرقان ذرا دس دے پنجابی وچ ہی کہ اج the challenge کی ہے۔ بول پنجابی بول۔ اسی پنجابی چ گل کرنی۔ ٹھیک ہے۔ چلو جی، بال کٹا لئے، ہن اگے چلیے اساں۔ چلو چلیے۔ چاند، کی ہویا تینوں؟ ہن اسی آفس جانا ہے۔ آفس چلاں گے، لیکن مینوں تے ایہہ وی ہے وے کہ تسی جانا وے اپنے اکیڈمی۔ اکیڈمی وی جانا ہے، تے فیر آفس کیا میرے نال جانا؟ 4 بجے جانا۔ پورے 4 آفس، اکیڈمی پہنچنا ہے؟ جی۔ فرقان، کنے بجے؟ 4 بجے۔ پوری گل کر۔ پورے 4 بجے اسی جانا اکیڈمی۔ موزن، توں وی جانا؟ مار دینی ہے ایہناں نوں۔ لے کے نکلو تسی۔ ہادی، فرقان نوں بلا یارا۔ بابا جی۔ پنجابی چ گل کرنی ہے میرے نال۔ بابا جی۔ ہاں جی۔ ہادی بوٹ پہن لگے اور فرقان پتہ نہیں باتھ روم میں کچھ کرن لگے۔ چلو فیر ہادی نوں بلاؤ۔ تنے۔ ہاں۔ میں وی جانا۔ اوہ آن لگے ہے۔ آ گیا۔ میں ہن آفس آیا ہاں، میں آفس تھوڑا کم ہے تے حورین نوں میں نال لے کے آیا۔ تے اج جیسا کہ میں تہانوں دسیا سٹارٹ وچ ہی کہ اسی بولاں گے اج پنجابی۔ تے اج میں تہانوں اپنے اک سپیشل کریکٹر نال ملانا واں۔ جیہڑا کہ اج ساڈی ویڈیو وچ وی آیا اے۔ سجاد، ادھر دیکھ یار، ادھر دیکھو چھپ رہیا۔ ایہہ میرا بھرا سجاد اے۔ میں، سجاد تے عمران اج آئے پئے آں، اقبال دا انتظار اے۔ اج آفس وچ جیہڑا وے کم سی، ہفتہ جیہڑا چھٹی ہوندی اے سانوں، لیکن اس دے باوجود وی سجاد اے، بڑا محنتی بندہ اے۔ ایہہ جناب ساڈے نال آیا اے کم تے۔ تے مہربانی کر کے جس ویڈیو وچ وی آوے، اوہنوں لائک کرنا اے، سبسکرائب کرنا اے، شیئر کرنا اے۔ تسی شارٹس وچ وی دیکھ سکدے او کہ کتنی محنت کر رہیا وے۔ تے حورین اپنے چاچو کو دیکھ رہی ہے، حورین اپنے چاچو نوں دیکھ رہی ہے، ہے نا حورین؟ ساتھ چاچو کے کھڑا ہو جا، چاچو نال کھلو جا جا کے۔ چاچو فٹ اے بھائی۔ میں، حورین تے فرقان اسی آئے آں ہن آفس وچ، کم ساڈا کمپلیٹ ہو گیا، ہن اسی گھر چلے آں۔ صبح تقریباً کنے وجے آ گئے آں؟ 12، 12:30 آ گئے آں تے ہن کم کمپلیٹ ہو گیا۔ اسی ہن گھر چلے آں۔ ہاں۔ اللہ نے حوالے۔ اس کا مطلب پنجاب بھی ہوتا ہے۔ اسی ہن والٹن روڈ توں جا رہے آں، اگے ساڈے فوجی جوان جا رہے نیں۔ ایہہ 50 روپے لے، شملہ مرچ لے کے آ۔ اچھا۔ کتھے چلے ایں؟ دکان تے۔ دکان تے کی لین چلنا ایں؟ سلاد۔ جا جلدی دوڑ کے جا، لے کے آ۔ بلو، بلو۔ تے اگر میں ساری ویڈیو اپلوڈ کر دیاں نا، تے ویڈیو وچ 75 دفعہ تے میں بھل کے اردو بولی اے، لیکن اک کوشش لازمی تے ضرور کیتی اے۔ ہن اسی بنان لگے آں جلفریزی۔ آؤ تہانوں جلفریزی بنانا دسنے آں کس طرح بنانی اے۔ اوہنے وچ وی میں پنجابی ہی بولساں۔ تے اینڈ تے اسی اک رزلٹ وی کڈھساں وی سب نالوں زیادہ ایہہ کس نے جیہڑا وے نا اردو بولی اے تے پنجابی کنے نہیں جیہڑا وے صحیح بولی۔ اس بندے نوں فیر بھانڈے وی دھونے پیسن۔ توں کیا آہنا چاند؟ اوکے۔ میں تو نہیں، بالکل نہیں دھوؤں گا۔ بیچ میں، بیچ میں۔ میں بالکل نہیں دھونے۔ دھونے آ، دھونے آ، دھونے آ۔ اج فیر جلفریزی، میں تے نہیں دھونے۔ جلفریزی بننی اے ساڈے گھر۔ مزہ آ جانا۔ میں تے دھوساں بھانڈے۔ چلو فیر آ جاؤ دوستو، جلفریزی بنان چلیے۔ اٹھو بھئی۔ ہاں جی، اج انتظار ہو رہیا اے، کجھ سپیشل بنن لگے آ، انتظار کر رہے آں، دیکھو کی کھان نوں ملسی۔ ابا جی، کی بنان لگے او؟ اج بنے گی جناب پنجابی جلفریزی۔ تے ایہہ بنن دے دوران وی پنجابی بولی جاسی۔ پنجابی وچ اسی جیہڑا وے نا ایہہ سالن بناساں۔ تے شروع کریے فیر۔ بسم اللہ۔ بسم اللہ۔ کی پڑھنا؟ چلو کوئی۔ پنجابی بولو۔ ایہہ جی اسی چکن پا دتا وچ۔ تے معمول دے حساب نال نمک وی پہلاں پانا۔ مزیدار پنجابی جلفریزی اج بنے گی۔ اساں کھاساں چکن جلفریزی۔ کوک، جلفریزی، مزے۔ میں کھا رہی ہوں پنجابی گوشت۔ اوئے، تالیاں صاحب، تالیاں۔ بس انتظار ہی جناب، پتہ نہیں کی بن رہیا۔ اج تے مزہ آ گیا۔ بلے، بڑا ہی مزہ آئے گا جب چکن جلفریزی کھاواں گا۔ ابھی تو لفظ ایہناں نے منہ چ بھلا دتے نیں۔ ایسے کتنے اچھے بال لگے، دیکھو۔ ہن اسی ایہدے وچ پاواں گے جی ادرک لہسن دا جیہڑا پیسٹ اے۔ تھوڑا اسی پان لگے آں ٹماٹر پیسٹ۔ میں کہیا نا، پنجابی جلفریزی اے، ایہہ کسے وکھرے سٹائل نال بنے گی۔ چکن جلفریزی۔ باقی مسالہ شالہ پا دتا اے۔ تے اس دوران تسی ہن باقیاں دی ویڈیو بناؤ جناب۔ احمد، بہت مشکل اے پنجابی بولنا۔ بڑی مزیدار بنی۔ بہت مشکل کم۔ اردو بڑا آرام نال بول سکدے او تسی کیمرے دے سامنے۔ پنجابی بول سکنے آں، لیکن ہن بول بول کے نا اردو، پنجابی والی رگ ہی ماری گئی اے۔ پین لگا۔ انڈا پین لگا جی۔ لیاؤ جی، سٹو وچ، اسی چیک کریے۔ اوہ اجے نہیں۔ اچھا، ایہہ ریڈی ہونا، فیر آؤنا۔ ریڈی ہونا، فیر آؤنا۔ یار، شکل تے فی الحال ہی جیہڑا نا، ایہہ قابل دید لگ رہی اے۔ ہاں، ہاں۔ بڑی کمال چیز بن رہی اے۔ کم ٹیسٹی ہونا اے۔ مزیدار۔ کجھ بن رہیا اے۔ ایہہ اینڈ والا ٹچ جا رہیا اے۔ ایہہ اینڈ والا ٹچ ہو رہیا اے ہن جلفریزی دا۔ کیڈی مزیدار لگن لگی اے اوئے۔ بس ٹھیک اے، ہن پلیٹ چ پاندے آں۔ واہ، ہیرے جلفریزی جیہڑی میں ایہنوں جلفریزی آہدا، پتہ نہیں ہور لوک کی کہندے ہون گے۔ تے پھلکے۔ پھلکے نہیں، روٹیاں۔ آپ کو بھی لے کر آیا ہوں، ٹھیک ہے۔ دو، ترے، شروع ہو جاؤ۔ اوئے، ایہہ کیہڑا طریقہ وے روٹی کھان دا؟ سانوں بڑا مزہ آندا اے، کارٹون کردے رہندے آں۔ بڑا ہی مزہ آندا اے، مزیدار کارٹون تے مزیدار روٹی۔ کپ سے گھمائی جا رہے۔ فرقان، ایہنوں تے بند کر، نہیں تے پیراں وچ آ جاوے گی۔ آرام نال، آرام نال۔ مر گیا نا۔ اس کا ساتھی مر گیا۔ ایہہ حورین دی بے ایمانی دیکھ لو، اس نے خاقان کولوں موبائل کھوہ کے اپنے کول رکھ لیا تے دیکھن لگی اے ہن کارٹون اس تے، تے خاقان جیہڑا اے اوہ رضائی چ وڑ کے رون لگیا اے۔ ایہہ رضائی جیہڑی اے نا پئی اے، ایہہ خاقان اے ایہدے چ۔ حورین، بھائی رو رہیا، بھرا رون لگی۔ ہاں جی، کٹ کیہنوں پئی اے؟ فرقان، کٹ کیہنوں پئی اے؟ ایک وہ رو رہا ہے اور ایک یہ۔ رو کون رہا ہے؟ ادھر سے کس مارے؟ ادھر آ نا۔ اللہ نے والے۔